کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی یہ شان ہے۔ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ کملے کہندے نے دسو ہاں بشر ہو کے، کیویں پار آسماناں تو جا سکدا اے؟ ہاں جی ٹھیک ہے بشر نہیں جا سکدا، اللہ لے جائیں تے کوئی نہیں ہٹا سکدا اے۔ ابابیلاں تو ہاتھی مروا کے تے، جے او اپنا کعبہ بچا سکدا اے، پھر بشر محمد کریم نوں بھی ستاں فلکاں دی سیر کروا سکدا اے۔ اکھ جھپکن تو پہلاں بلقیس والا، جے او تخت سنہری منگوا سکدا اے، جے ہوا دے رکھ کے موڈیاں تے سلیمان دا تخت اڑا سکدا اے۔ حضرت موسیٰ پیغمبر دی قوم تائیں من سلوا جے اتوں پہنچا سکدا اے، پھر بشر محمد کریم نوں بھی ستاں فلکاں دی سیر کروا سکدا اے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے مینوں اور تسانو اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے جس آیت کریمہ نو تساں احباب دے سامنے پڑھے ہیں اس آیت دی اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک بڑے عظیم معجزے دا تذکرہ فرمایا ہے ویسے اللہ تعالیٰ نے سارے نبیوں کوئی نہ کوئی معجزات عطا فرمائے لیکن تمام نبیوں نالوں زیادہ اور سارے نبیوں نالوں بڑے معجزے اللہ نے اپنے آخری پیغمبر نو عطا فرمائے معجزہ ہوندا ہے جس واقعے نو عقل تسلیم نہ کرے اور پیغمبر دے ہاتھوں ظاہر ہوئے معجزے اندر پیغمبر دا اپنا اختیار نہیں ہوندا بلکہ رب دی قدرت ہوندی اللہ دی مرضی نال معجزہ ظاہر ہو جاندا ہے اور ایک کرامت ہوندی ولی دے ہتھوں ایسا واقعہ پیش آ جانا جنہوں عقل تسلیم نہ کرے انہوں کرامت کیا جاندہ ہے او دے پیچھے بھی اللہ دی قدرت ہوندی اپنی مرضی نال نہ کوئی ولی کرامت دکھا سکتا ہے نہ کوئی نبی معجزہ دکھا سکتا ہے آئیے سنیے ذرا دھیان نال اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو سیر کروائی مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک اور رات کچھ حصے اندر ہی ستاں آسمانہ دی سیر جنت دوزخ دی سیر پھر اللہ نے اپنے پیغمبر نو کئی تحفے عطا فرمائے کئی چیزاں عطا فرمائیاں اللہ اکبر اللہ یہ واقعہ کدوں پیش آیا بعض نے لکھی ہے نبوت 10ویں سال بعض نے کیا ہجرت تو 1 سال پہلا یعنی کہ نبوت 12ویں سال باہر کیف تاریخ دی اندر اختلاف موجود ہے لیکن کن حالات دی اندر واقعہ پیش آیا آئیے سنیے ذرا دھیان نال آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم شیب ابی طالب تو آزاد ہوئے 3 سال میرے نبی مکے والیاں نے ایک گھاٹی اندر آپ نو قید کر دیتا ہے سارے مکے والیاں آپ دن البائیکاٹ کیتا ہے اللہ اکبر اللہ اس گھاٹی وچوں آزادی ہوئی 3 سال بعد آزادی ہوئی اسے سال آپ دا چچا ابو طالب جنہوں نبی پاک نل بڑا پیار
لیکن کلمہ نصیب نہ ہویا، او چاچا فوت ہو گیا، اسے سالی آپ دی غم خار بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا اسے سال فوت ہو گئیاں۔ اللہ اکبر، نبی پاک نو چاچے دے بھی بڑے حوصلے سی، اپنی بیوی خدیجہ دے بھی بڑے حوصلے۔ مکے والے میرے نبی نو کچھ نہیں سن کہندے، اس واسطے سردار ابو طالب زندہ سی۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر لوگاں نو واس کر کے آندے، کوئی میرے نبی نو مجنون کہہ دیندہ، کوئی پاگل کہہ دیندہ، کوئی سر چکوڑا پا دیندہ، کوئی اونٹ دی اوجری لے آکے نبی پاک دی کمر مبارک دے رکھ دیندہ۔ میرے نبی شام نو تھکے ٹوٹے کاران دے، اماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا ایسی غم خار بیوی ہے، میرے نبی دا سر صاف کر دیاں، نال کہندیاں محبوب پریشان نہ ہوو، اللہ توانو اے دے بدلے جو بہتر اجر عطا فرما دیں گے۔ حضور پریشان نہ ہویا کرو، اللہ تہاڈی محنت کدے بھی ضائع نہیں کریں گے۔ اور سیدہ خدیجہ دا مال سارا دین واسطے وقف ہو گیا۔ شیبی ابی طالب اماں جی خدیجہ درختان دے پتے پی کے او کھا کے گزارا کر دیا رہیاں، لیکن نبی پاک نال کدی شکوا نہیں کی۔ اتنی مالدار جنہاں دا مال لے کے لوگ تجارت واسطے جان، لیکن اسلام تو سارا مال ہی قربان کر چھڑے ہیں۔ اس سال اماں جی خدیجہ بھی انتقال فرما گئی ہیں، تے نبی پاک بڑے پریشان، پتہ کتنے پریشان، اس سارا سال غم وچ گزریا۔ اس سال دا نام ہی عام الحزن رکھے ہیں، غم دا سال۔ چچا فوت ہو گیا، غم خار بیوی فوت ہوگی، تے مکے والے اگئی نبی پاک دی گل نہیں ماندے۔ آپ نے سوچیا کہ طائف والیاں نو جا کے واس کرا، ہو سکتے ہیں طائف والے کلمہ پڑھ لیں۔ آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف دے سفر تے روانہ ہو گئے۔ طائف والیاں بڑا برا سلوک کیتا، نبی پاک تے پتھر برسائے، آپ لہو لہان ہو گئے، بے ہوش ہو کے زمین تے گر گئے۔ اللہ اکبر اللہ، طائف والیاں نے دعاواں کر کے میرے نبی واپس آ رہے ہیں۔ اللہ اکبر اللہ، اے تیسرا بڑا صدمہ مل گیا۔ آپ فرماندے نے ایسا میری زندگی دی اندر سب تو زیادہ اگر کوئی پریشانی والا دن آیا، سب تو زیادہ اگر کوئی تکلیف والا دن آیا تے طائف دا دن آیا۔ اللہ اکبر اللہ، اللہ پاک نے اپنے نبی دی دل جوئی واسطے، اپنے پیغمبر دے حوصلے بلند کرنے واسطے اس سالی آپ معراج کروائی۔ فرمایا محبوب پیغمبر اے مکے والے تو اڈا قرآن نہیں سن دے نہ سنن، طائف والے نہیں سن دے نہ سنن، اے میرے محبوب پیغمبر تو اڈیاں زیارتاں لئی آسمان دی مخلوق انتظار کر دی پئیے۔ اللہ اکبر، اس سال اللہ پاک نے اپنے نبی دی دل جوئی واسطے، حوصلے بلند کرنے واسطے آپ نو آسمان دی سیر کروائی، جنت دی سیر کروائی، کس انداز سے نام کروائی۔ اللہ پاک فرماندے نے سبحان اللہ
أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اس سال اللہ نے اپنے نبی نو مسجد حرام تو لگے مسجد اقصی تک دی سیر کروائی، مسجد اقصی تو آسمانہ دی سیر کروائی۔ سنو دراتیان نال مولانا شمسام رحمت اللہ علیہ انہاں دا کلم بھی حرکت چایا، بڑی پیاری بات لکھ دینے، اللہ والوں جبریل نو حکم ہویا اسے وقت زمین دی طرف دا جا، آکھیں جا کے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا، نالے ستاں آسماناں دی سیر کر جا، اپنی دست سا جا ساڑی سنا جا، چھیتی جامین جبریل نا دیر لامین، چھیتی جامی جبریل نا دیر لامین، لے کے میرے محبوب نو انج آ جا۔ جناب جبریل نے واسطے ہے ایک روایت لکھے ہیں آپ سیدہ ام ہانی دے گھر آرام کر رہا سی، تھوڑی جی آواز کٹا دے، سیدہ ام ہانی دے گھر آرام کر رہا سی۔ دوسری روایت لکھے ہیں آپ حتیم دی اندر لیٹے سن، جبرائیل نے ویکھیا وچ حجرے حضور آرام پر مارے نے، اکھاں نیند وچ دل جاگ دائیں، کال دل دی دور پچارے نے، پیراں وال کھلو کے جبریل نے تین ہوا پران دی مارج گارے نے، عدب نال جبریل نے عرض کی تین، عدب نال جبریل نے عرض کی تین، دوانوں باری تعالی بلا رہے نے۔ سرکار اللہ والوں پیغام آگئی ہے، آپ سیدہ ام ہانی دے گھر لیٹوں میں سی، نبی پاک نو اٹھا لیا گیا، حتیم چلے آندہ گیا، آپ فرماندے نے میں کچھ دیر حتیم چلیٹ گیا، اللہ اکبر اللہ، تین فرشتے ہیں آکے کہنے لگے ایک کون نے، دوسرے کہنے لگے ساری کائنات سردار محمد صلی اللہ علیہ وسلم، اے ساریاں چوں افضل نے فرمایا انہوں نے پھر لے چلو کدھر لے کے جانا ہے، اوہ ملک سارے ہی طاقت نے رات رام، حورا طالب نے آتے دیدار دیاں، ملک سارے ہی ملک فرشتیاں کیا جاندہ ہے، ملک سارے ہی طاقت نے رات رام، حورا طالب نے آتے دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں، انتظاریاں آپ سرکار دیاں۔ سرکار رب والوں حکم آئے، آپ فرماندے نے تھوڑی دیر حتیم چلیٹن تو بعد میں نو اٹھا لیا گیا، زمزم دے کنویں تے لے جایا گیا، اوتھے لے جا کے میرا سینہ چاک کیتا گیا، سینہ چاک کر کے آدھا دل مبارک نکالیا گیا، زمزم دے نال اینو دھو دیتا گیا،
پھر دوبارہ رکھ کے سینہ سی دیتا گیا. اے شک صدر دا واقعہ 2 دفعہ پیش آیا. ایک دفعہ بچپن دی اندر جناب جبریل نے میرے نبی دا سینہ مبارک جا کیتا. ادوں بھی زمزم نال آپ دا دل مبارک تو دیتا گیا, ہن بھی تو دیتا گیا. آپ فرماندے نے پھر براق لے آندا گیا, گدے نالوں تھوڑا جا بڑا اور خچر نالوں تھوڑا جا چھوٹا جانور. اے براق آ گیا. جناب جبریل نے مہاراں پکڑیاں نے, سرکار دے تے سوار ہو جاؤ. آپ فرماندے نے میں جدوں سوار ہون لگا اے بتکن لگ گیا جی میں گھوڑاڑیاں کر جاندا ہے, اس طرح آری کرن لگ گیا. آپ فرماندے نے جناب جبریل نے براق دے کان نال منہ لایا تے نال کیا اوے براق سن لے, اج جیڑی ہستی نے تیرے اوپر اسوار ہونا ہے انہاں دا نام محمد صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے نے براق نے جدوں میرا نام سنیا تے پسینیوں پسینی ہو گیا, پسینے آنے شروع ہو گئے. ایڈیاں شانہ والا پیغمبر آج میرے تے اسوار ہون لگ گئے. آپ فرماندے نے میں براق تے اسوار ہویا, اتنی تیز رفتار اسواری جتھوں تک نگاہ جاندی ہوتی ہو دا قدم جاندا ہے. براق تے اسوار واقعہ بہت لمبا ہے, میں بڑے اختصار دے نال عرض کرنے. آپ فرماندے نے براق تے اسوار ہو کے نا انج چاند لمحیت اسی بیت المقدس پہنچ گئے. مسجد اقصی پاک پہنچ گئے. اوتھے ایک پتھر سی تے انہوں ایک سوراخ سی, او دے چ پہلے نبی اپنیاں سواریاں بنیا کر دے سی تے براق نے جبریل نے جا کے نا اس پتھر دے نال براق نو بن دیتا. اس پتھر دے نال براق نو بنیا گیا. آپ فرماندے نے میں مسجد اقصی سے داخل ہویا نا, میرے جان تو پہلا 1.25 لاکھ نبی میرا انتظار کر رہا ہے. آدم علیہ السلام, ابراہیم خلیل اللہ, موسیٰ کلیم اللہ, 1.25 لاکھ پیغمبر انتظار چ کھڑے ہوئے نے. آپ فرماندے نے میں مسجد اقصی داخل ہویا تے گل سنیا جتی آنر آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک فرماندے نے مسجد اقصی گیا, آگے 1.25 لاکھ نبی کھڑے ہوئے نے, انتظار کر رہے نے آج نماز کنے پڑھانی ہے. آدم نبی سارے دے باپ نے, آدم علیہ السلام پڑھان گے نہیں, ابراہیم علیہ السلام جد الانبیاء نے وہ پڑھان گے. فرمایا نہیں, موسیٰ کلیم اللہ نے, عیسیٰ روح اللہ نے او امامت کروان گے. فرمایا نہیں, آج نماز پڑھانی تے محمد کریم نے پڑھانی, نبیاں دے سردار نے پڑھانی ہے. آب جبریل نے میرے نبی دا ہاتھ مبارک پکڑے ہیں, مسلح دے کھڑیاں کر دیتا ہے. اللہ اکبر, اللہ نال اعلان کی کر دیتا ہے, اور جتھے ہو بے سونا اے ہوئی نہیں سکدا مسلح دے کوئی کھلوئی نہیں سکدا. اور جتھے رات معراج سرکار پہنچی 7 فلکاں نو چیر جا پار پہنچی. بعد میرے سونے دے جا کوئی نہیں سکدا, بعد میرے آقا دے جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا.
سرکار نبیاں دے امام بن گئے سارے نبیاں نو امامت کروائی اے شانہ دیتیاں نے اللہ نے اپنے آخری پیغمبر نو دیتیاں نے اللہ اکبر اللہ آپ فرمان دینے پھر جناب جبریل امامت تو بعد منو لے کے پہلے آسمان وقت لے گئے بعض دا حدیث پاک دیاں کتاباں چلی گئے ہیں ایک بڑی خوبصورت سیڑھی نصب کر دیتی گئی لفٹ لگا دیتی گئی او دیتے آپ سوار ہو گئے اللہ اکبر اے زمین تو لگ گئے پہلے آسمان تک دا فاصلہ 500 سال دا فاصلہ 500 سال دی مسافت اتنا اونچا آسمان پھر آسمان 500 سال دی مسافت جتنا موٹا ہے پھر دوسرے آسمان دا فاصلہ آپ فرمان دینے میں نو پہلے آسمان تے لے جایا گیا جا کے دروازہ کھٹکایا گیا پہلے آسمان دے دربان نے پوچھیا کون جناب جبریل فرمان دینے آج پہلے آسمان تے محمد کریم آئے نے صلی اللہ علیہ وسلم دروازہ کھول دیتا جاندہ ہے اہلن سہلن مرحبا خوش آمدید جی آیا نو کیا جاندہ ہے نبی پاک دا استقبال کیتا جاندہ ہے آپ فرماندنے پہلے آسمان تے پھر میری ملاقات حضرت آدم علیہ السلام نال ہو گئی بابا جی آدم علیہ السلام پہلے آسمان تے بیٹھے ہوئے نے آپ فرماندنے میری ملاقات آدم نبی نال ہوئی میں نو اہلن سہلن مرحبا کیا جی آیا نو کیا بڑے آدم علیہ السلام خوش ہوئے آپ فرمان دینے تھوڑی دیر گزری ہیں آدم علیہ السلام نے انج کر کے سجے پاسے بیکھے ہیں انج سائے نظر آئے نے آدم علیہ السلام مسکرا پین حسن لگ پین تھوڑی دیر تو بعد کھپے پاسے بیکھے ہیں ادھر بھی کچھ سائے نظر آئے نے بابا جی دیاں اکھاں ڈول پہندیاں نے آدم علیہ السلام رون لگ پہندے نے میں کیا جبریل کی گل نے سجے پاسے ویکھے ہیں تے بابا جی ہاس پہنے کھبے پاسے ویکھے ہیں تے رو پہنے جناب جبریل فرماندے نے سجے پاسے بابا جی نے جدوں ویکھے ہیں جنتی اولاد نظر آئیے تے بابا جی مسکران لگ پہنے اے سجے پاسے جنتی روان نظر آئیاں نے بابا جی نو اپنی جنتی اولاد نظر آئیے مسکران لگ پہنے کھپے پاسے ویکھے آئے بابا جی نو اپنی جہنمی اولاد نظر آئیے جنہ جہنم چ جانا ہے جنہ جہنم دا بالن بن جانا ہے بابا جی نے جدوں ویکھے آئے تے اکھاں میں چانسو آ گئے نے آدم علیہ السلام اپنی جہنمی اولاد نو ویکھ کے رو پے اکھاں میں چانسو آ گئے نے اللہ اکبر اللہ اولاد دے صدمے تے برداشت نہیں نہ ہوندے اے ساری بابا جی دی اولاد جنت سے جان کے بابا جی خوش ہو جان گے اور بھائیوں اپنی اولاد دی تسی بھی فکر کرو اپنی اولاد دی ایسی تربیت کرو ایسی تربیت کر جان اولاد نماسی بن جائیں اولاد قرآن پاک دا ترجمہ پڑھ لیں اولاد دین نو سمجھن والی بن جائیں کل مر جانیں تیری اولاد نماسی ہوئے گی تیری اولاد دین دار ہوئے گی تیری اولاد دین تے چلن والی ہوئے گی اللہ تیری اولاد نو بھی جہنم تو بچا کے جنت دا حقدار بنا دیں گے کوئی ماں برداشت کر دی کہ میرا بیٹا آگے سے جل جائے کوئی باپ برداشت نہیں کرتا لیکن جہنم دی آگ تو بچان دی سانو فکر ہی نہیں بابا جی آدم علیہ السلام جہنمیاں نو ویکھ کے رو رہے آپ فرمان دینے پھر میں ہوتا گیا دوسرے آسمان تے پہنچے او دا دروازہ کھلوایا گیا میں نو خوش آمدید کیا گیا میرا بڑا استقبال کیتا گیا دوسرے آسمان تے حضرت یحییٰ علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام
دونوں نبیاں نال ملاقات ہوئی ہے، دونوں ہی مینوں خوش آمدید کیا، بڑے خوش ہوئے۔ آپ فرماندے نے میں تیسرے آسمان تے گیا، اسی طرح ہی دروازہ کھلوایا گیا، استقبال کیتا گیا۔ تیسرے آسمان تے میری ملاقات نبی یوسف علیہ السلام نال ہو گئی۔ حضرت یوسف علیہ السلام آپ فرماندے نے جدوں میں یوسف پیغمبر نو ویکھیا نا، ایڈے حسین سن، ایڈے سونے سی، انج لگیا جی میں اللہ نے وانڈ کے ادھا حسن کلے یوسف نبی نو دے چھڑیا ہے۔ زمانے دے حسین یوسف تیسرے آسمان تے ملاقات ہوئی۔ آپ فرماندے نے میں چوتھے آسمان تے گیا، جناب ادریس علیہ السلام نال ملاقات ہوئی، انہاں بھی میرا استقبال کیتا، خوش آمدید آکھیا۔ پانچویں آسمان تے گیا، اوتھے جناب ہارون علیہ السلام نال ملاقات ہوئی، انہاں بھی استقبال کیتا۔ چھویں آسمان تے گیا تے اوتھے موسیٰ پیغمبر نال ملاقات ہو گئی۔ نبی موسیٰ علیہ السلام انہاں بھی میرا استقبال کیتا ہے، انہاں بھی خوش آمدید کیا۔ دبلے پتلے قد موسیٰ نبی، گنگرے آلے جے بال، آپ فرماندے نے جویں میرا صحابی عروہ بن مسعود سٹپیے موسیٰ علیہ السلام دا چہرہ، جناب عروہ بن مسعود سٹپی دا چہرہ موسیٰ پیغمبر نال مل دین۔ آپ فرماندے نے میں موسیٰ علیہ السلام کو اگے جان لگا تے موسیٰ نبی دیاں اکھاں وچ خوشی نال آنسو آ گئے۔ گل سنیا جے کئی ویلے بندے نو صدمے نال آنسو آندے نے، بندے نو غم نال آنسو آندے نے، تکلیف نال آنسو آندے نے، تے کئی ویلے اچانک خوشخبری مل جائیں تے بندیاں دے خوشی نال بھی آنسو آ جاندے نے۔ آپ فرماندے نے موسیٰ نبی دی آنسو آ گئے، یا اللہ اے پیغمبر کڑیاں شانہ والا اے، آیا ساریاں تو بات میں تے چلا ساریاں تو اگے گیا ہے۔ خوشی نال آنسو آئے، اس پیغمبر نو یا اللہ شان کنی دیتی ہے، آیا ساریاں تو بات تے چلا ساریاں تو تاں گیا ہے۔ آپ فرماندے نے میں ستویں آسمان تے گیا، ستویں آسمان تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی۔ بابا جی ابراہیم نبی بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے ہوئے سی۔ بیت المعمور بالکل خانہ کعبہ دے اوپر فرشتیاں دا قبلہ۔ آپ فرماندے نے اگر بیت المعمور نو زمین تے گرایا جائے سدھا بیت اللہ تے آ کے گرے گا، یعنی کہ بالکل سدھا۔ آپ فرماندے نے جویں زمین تے بیت اللہ دی شانے، ایویں آسمان تے بیت المعمور دی شانے۔ فرشتیاں دا قبلہ روزانہ 70,000 فرشتہ دا طواف کر دین، 70,000 فرشتہ روزانہ بیت المعمور دا طواف کر دین یا اودیچ نماز پڑھ دین۔ آپ فرماندے نے جن نے ایک واری بیت المعمور دا طواف کر لیا ہے قیامت تک دوبارہ او دی واری کوئی نہیں آنی۔ اتنی فرشتیاں دی تعداد، ایک دفعہ جن نے بیت المعمور دا طواف کر لیے یا نماز پڑھ لیے قیامت تک دوبارہ نمبر ہی نہیں آنا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی تے بابا جی نے کی گل کی تھی، گل سنیا جے دھیان نال۔ آپ فرماندے نے بابا جی ابراہیم نبی کہن لگے بیٹا میری طرفوں اپنی امت نو جا کے سلام کہہ دیں۔ اللہ اکبر اللہ،
ابراہیم علیہ السلام سلام پیج رہا نسان میری طرفوں سلام کہہ دیں نال دس دیں جنت دی زمین اللہ نے کستوری دی بنائی کستوری دی زمین ایتھے کستوری لب دی نہیں بڑی مہنگی مل دی اصل پھر بھی نہیں لب دی جنت دی ساری زمین ہی اللہ نے کستوری دی بنا چلی دس نہیں جا کے چٹیل میدان صاف زمین کستوری دیئے تے جن نے اس جنت وچ اپنے لی بغات لانے نے جن نے جنت دی اندر پھلدار پھولدار بوٹے لانے نے دنیا تو لا کے آن اپنے امتیاں نو دس دیا جڑا ایک دفعہ سبحان اللہ پڑے گا اللہ دلی جنت دی اندر درخت لا دے الحمدللہ پڑے گا لا الہ الا اللہ واللہ اکبر پڑے گا یہ جنت بوٹے لا کر بندہ جن نے مردی لا رہے دل کرے 100 بوٹا لانا ہے 100 دفعہ سبحان اللہ پڑھ لو 200 لانا ہے 200 دفعہ الحمدللہ پڑھ لو بیٹھے جنت باغ لائی جاؤ 100 ایکڑ لا لو اللہ اکبر اللہ آپ فرمان دینے بابا جی ابراہیم علیہ السلام دی شکل میرے نال مل دی جگہ دے پیر نال سبحان اللہ آمنہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میں نو پھر صدرات المنتہا اندہ صدرات المنتہا اس مقام تے پچایا گیا جیتے بہت بڑی بیری سی اللہ اکبر اللہ بڑی حسین بیری سی جیدے مڈ وچوں 4 نہراں چل دیاں پئیاں سی میں کیا جبریل اے کیے جناب جبریل فرمان لگے اے 2 نہراں ظاہری نے 2 نہراں باطنی نے 2 دنیا تے جاریاں نے 2 جنت دی اندر جاریاں نے دنیا تے دریائے فرات اور دریائے نیل اے صدرات المنتہا تو آ رہے نے اور جنت دی اندر 2 نہراں جاریاں نے آپ فرماندے نے بڑا حسین منظر سی جناب جبریل ایتھے میں نو چھڑ کے تے آن بھی پشاں ہو گئے آپ فرماندے نے میں نو پھر پردیاں چٹھام دیتا گیا میں رب دے اتنا قریب ہو گیا اتنا قریب ہو گیا حتیٰ کہ کلمہ دے چلن دی آواز بھی میں سن لئی کلمہ دے چلن دی آواز بھی میں سن لئی اللہ پاک نال ہم کلام ہوئیں جو گلہ ہویاں سو ہویاں اللہ پاک نے اپنے محبوب نو سدا سمانا تے بلا کے کئی تحفے عطا فرمائیں کیڑے تحائف ملے نے سننی ویراتے آنال آج 11 بیلیاں دے تحفے بڑے سنبھال کے رکھ دے ہوں مٹی کٹا نہیں جے پہن دیں دے اونا دی بڑی قدر کر دے ہوں لیکن میرے نبی نو جڑے تحفے آسمان تے بلا کے دیتے گئے کتنے پیارے نے کتنے حسین تحفے نے آپ فرماندے نے میں نو سورہ البقرہ دیاں آخری 2 آیتاں دیتیاں گئیاں سورہ البقرہ دیاں آیتاں اللہ نے آسمان تے بلا کے دیتیاں نے فرمایا جیڑا بندہ رات نو سون لگیا اے 2 آیتاں پڑھ کے سون جائیں ساری رات واسطے او دری کافی ہو جان گیاں آپ فرماندے نے دوسرا تحفہ دیتا گیا میرے محبوب پیغمبر جڑا بندہ تہاڈی امت دا جڑا بندہ میرے نال شرک نہیں کرے گا ایک ویلا آئے گا میں انہوں معاف فرما دیواں گا جن نے رب نال شرک نہیں کیتا ایک نہ ایک ویلے انہوں معافی دے دیتی جائے گی اللہ اکبر دوسری روایت آپ نو دوسرا تحفہ جڑا ملے ہیں اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جڑا تہاڈا امتی نیکی دا ارادہ کرے گا اجے نیکی کیتی نہیں انہیں ارادہ ہی کیتا ہے تے میں نیکی دا ثواب دے دوں گا نیت کی دی کہ میں آنے کی کرنی
اجے کیتی نہیں لیکن نیکی دا سوہا مل گیا ہے۔ فرمایا جے نیکی کر لے گا ایک نیکی کرے گا میں 10 نیکیاں دا سواب دے چھڑاں گا، تے جے گناہ کرن دا ارادہ کیتے ہیں اللہ فرما دے میں گناہ لکھنا نہیں، لکھن دا کہنا نہیں، تے جے گناہ کر لے گا پھر گناہ ایک کی لکھیا جائے گا، نیکی اگر ایک کرے گا میں 10 نیکیاں دا سواب دے چھڑاں گا۔ محبوب تیسرا تحفہ تو اڈا اے ہے تو اڈی امت اسی 50 نمازاں فرض کر دیا کنیاں 50 نمازاں فرض ہوگی۔ یہ تحفہ ملیا سرکار نو، آپ شام مڑے نا آپ فرماندے نے سدرات المنتہا دے مڈ کول میں جناب جبریل نو ویکھیا، اصلی حالت اوتھے میں جناب جبریل نو ویکھیا، آپ فرماندے نے جدوں میریاں نظراں جبریل تے پئیاں نا تے 600 بار اللہ نے جناب جبریل نو عطا فرما چھڑیا ہے۔ جناب جبریل علیہ السلام نو بھی اصلی حالت میرے مصطفیٰ نے دیکھے ہیں۔ اللہ باس کہندے نے اوتھے اللہ تعالیٰ دی ذات نو ویکھے ہیں، صحابہ پوچھ دے نے سرکار تسی رب نو ویکھے ہیں؟ آپ فرماندے نے دنیا دی کوئی آنکھ رب نو ویکھ نہیں سکتی تے اللہ جنت وچ جنتیاں نو اپنا دیدار کروا چھڈن گے۔ کرنا ہے نا جنت سے جانا بھی یہ جنت سے تے رب دا دیدار بھی کرنا ہے۔ سبحان اللہ کڈا خوبصورت و منظر ہوئے گا، اس رب نے دنیا تے ایڈے حسین پیدا کیتے نے، آپ کڈا سونا ہوئے گا۔ یوسف نبی دا حسن زمانے چ مشہور، لیکن جناب یوسف تو میرے مصطفیٰ حسین جنہیں ایڈے ایڈے سونے نبی بنائے نے وہ آپ کی ڈا حسین ہوئے گا۔ اللہ اکبر اللہ سنو تیانل آمنہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے تحفے عطا فرمائے۔ مولانا شمشان دا قلم تڑپیا فرمان دینے سدے رین صدیق فاروق حورین تو فلکاں تے آجا چپ کر کے میرے ملکاں تے حوران بیشک دینی سونی شکل دکھا جا چپ کر کے۔ سرکار مکے والے سدین تو انو آسمان دی سیر کروانی ہے، میرے ملکات حوران پیسے دینی سونی شکل دکھا جا چپ کر کے میرے محبوب آگئوں لے جا توفہ 5 نمازاں دا وال سکھ جا عجز نیازاں دان شمشان سنین گناہگار امت بخشا جا چپ کر کے۔ اللہ اکبر آپ فرماندے نے واپسی آندیاں میری ملاقات موسیٰ نبی نن ہوئی، کہنے لگے حضرت جی اللہ پاک والوں کی ملے ہیں۔ آپ فرماندے نے میں کیا میں نو 50 نمازاں ملیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے اے محمد کریم جی اے 50 نمازاں تو آڈی امت واسطے اوکھیاں ہو جان گیاں، اس طرح کرو نا تھوڑیاں کروا لو۔ آپ فرماندے نے میں واپس مڑ گیا، اللہ پاک نے 5 کام کر دیتیاں یا 10 کام کر دیتیاں۔ پھر میں موسیٰ نبی کو لایا، کہنے لگے اجے بھی بوتیاں نہیں۔ پھر میں دوبارہ گیا 10 اور کٹ گئیاں، پھر دوبارہ گیا 10 اور کٹ گئیاں، پھر گیا 10 رہ گئیاں۔ موسیٰ علیہ السلام فرماندے نے حضرت میری امت نے 2 نہیں سی بڑیاں، اے 10 بھی اوکھیاں ہو جان گیاں۔ آپ فرماندے نے میں پھر دور گیا، جدوں دوبارہ گیا تے رب نے 5 کر دیتیاں۔ کنیاں
ਜਿਹੜੀਆਂ ਸਾਡੇ ਕੋਲ ਪੜੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀਆਂ। ਇੰਜ ਹੀ ਨਾ, یا تے آپ ایک اور چکر لان دے کام ہی مک جاندہ۔ فرمایا میں جنوں واپس مڑیا نا، اللہ نے ایک اور گل کر دی تھی، فرمایا محبوب ہن تیری امت 5 نمازاں پڑھے گی، میں ثواب 50 دے چھڑاں گا۔ 5 پڑھے گی ثواب 50 دا ملے گا، سبحان اللہ۔ آپ فرماندے نے میں واپس آیا تے موسیٰ نبی کہندے نے حضرت کنیاں رہ گئیاں، میں کیا 5 رہ گئیاں نے۔ موسیٰ نبی آندے نے ایک اور چکر لا لوں، ایک اور پیرا لا لوں۔ آپ فرماندے نے موسیٰ اور میں نو بار بار جاندیاں شرم آندیے، میں پشام مڑ پیا تے میں ویکھیا بڑیاں سونیاں خوشبو آ رہیاں نے، بڑیاں پیاریاں خوشبو آ رہیاں نے۔ میں کیا جبریل ایکا دیاں خوشبو آنے، جناب جبریل فرمان لگے حضرت جی او بی بی جیڑی فرعون دی بیٹی نو کنگی کرن والی سی تے انہوں فرعون نے آگ دے اندر سٹ دیتا، تیل دے کڑائے اندر سٹ دیتا، او دے بچیاں نو ہی سٹ دیتا۔ اللہ اکبر موحدہ بی بی سی، ایک رب نو منن والی سی، فرعون رب نہیں سی مندی۔ عیسیٰ لمبین جناب جبریل فرماندے نے سرکار او دیاں ہڈیاں بھی جل گئیاں، انہیں وصیت کیتی سی کہ میریاں تے میرے بچیاں دیاں ہڈیاں ایک کپڑے اندر پا کے کٹھیاں بن کے دفن کر دیا جے۔ اے او بی بی انہوں فرعون نے جلا دیتا سی، آج رب نے جنت دے دیتی ہے تے اونا دیاں خوشبوئاں پیان دیاں نے۔ آپ فرماندے نے میں آگاں گیا، آگے بڑی خوبصورت نہر چل دی پئی سی، میں ویکھیا فی ہاک باب اللولوئی، موتیاں دے کبے بنے ہوئے سی، موتیاں دے خیمے بنے ہوئے سی، بڑا سونا مندر سی۔ آپ فرماندے نے میں پانی میں ہاتھ ماریا، میرے ہاتھ دے اندر جڑی پانی بچوں مٹی آئی او کستوری دی مٹی سی، موتی جواہرات میرے ہاتھ جا گئے۔ میں کیا جبریل ہے کیے، جناب جبریل فرماندے نے حضور اللہ سی حادل کوثر اللہ سی آتا کا ربو کا، اللہ دے پاک پیغمبر اے حوض کوثر جڑا رب نے توانو عطا فرما چھڑے ہیں۔ اے نہر کوثر جیڑی اللہ نے توانو عطا کر دی، جیدے جو سرکار نے اپنے امتیانوں بھکانل پانی پلانا ہے، پینا ہے نا، کئیانوں میرے صدیق نے پلانا ہے، کئیانوں فاروق اعظم نے، کئیانوں حضرت عثمان نے، کئیانوں علی المرتضی رضوان اللہ علیہم مجمعین۔ آپ فرماندے نے اے چارے میرے یار قیامت نو حوض کوثر دے کونیاں تے کھڑے ہونے تے او دے جڑے آب خورے نے، آسمان دے ستاریاں دی منند اتنی تعداد پیالے رکھے ہونگے تے کئی پیالے پر کے پی رہے ہونگے۔ آپ فرماندے نے جنہوں ایک کوٹ نصیب ہو گیا 50,000 سال دا دن دوبارہ پیاس ہی نہیں لگے گی۔ دعا کریں کرو اللہ دنیا تے رجا کے زمزم پہ را دے، اللہ قیامت نو رجا کے حوض کوثر نصیب فرما دے۔ شیخ القرآن رحمت اللہ علیہ کیڑے ویلے یاد آگئے، بڑے پیارے جملے لکھے، کہیں دینے قیامت نو اللہ کرے انجدہ منظر بن جائے، انجدہ سین بن جائے، حضور بلا کے کول بٹھا لیں تے بڑی پیاری گل کی تھی، فرمان دینے نال پیار دے کول بٹھان مینوں کین پی کوثر میں پلان والا، حضور کول بٹھا لین اپنے بک پھر کے میرے منہ اللہ دین، حضور دے ہتھاں چوں پین دی لذتی ہو روئے گی، نال پیار دے کول بٹھان مینوں کین پی
کوثر میں پلان والا تے بجھ گئی سونا نظر آیا تے بجھ گئی پیاس بجھ گئی سونا نظر آیا مل پہ آئے قرآن سنان والا کتھے میں تے کتھے او شان والا اللہ کرے قیامت نو انجدہ منظر بن جائے سرکار سانو اپنے ہتھانل بھک پر پر کے رجا کے پلا دیں جبریل کہنے لگے سرکار اے حوض کوثر جڑا رب نے تو انہوں دے اللہ اکبر اللہ قصہ چونکہ کافی لمبا ہے میری کوشش ہی کہ آج دے خطبے مکمل ہو جائیں لیکن لگ نہیں رہی ہیں تو باہر کا وقت پورا ہو گیا ہے باقی انشاءاللہ آئندہ خطبہ جمعہ اے واقعہ معراج رہ گئے ہیں اگلے خطبہ جمعہ انشاءاللہ مکمل کریں گے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین